تو آئی اے مولا میری ہو تو آئی اے مولا میری ہو تو آئی تینال میری دعا ہے مولا کہ میری ساماندہ ہووے سودا تینال میری دعا ہے مولا کہ میری ساماندہ ہووے سودا جنا دہاں مینو ویچ جنا دہاں مینو ویچ جنا دہاں مینو ویچ تے مصطفیٰ دا بازار ہووے جنا دہاں مینو ویچ جنا دہاں مینو ویچ جنا دہاں مینو ویچ تے مصطفیٰ دا بازار ہووے اے مولا میری ہو تو آئی اے مولا میری ہو تو آئی اے مولا میری ہو تو آئی جیڑا بھی آیا ہے میں کدے وچ جنوں بھی تکے آئے شیخ جی نے جیڑا بھی آیا ہے میں کدے وچ جنوں بھی تکے آئے شیخ جی نے ہو نہیں سکدا کہ اکھ اودی وچ ہو نہیں سکدا کہ اکھ اودی وچ ہو نہیں سکدا کہ اکھ اودی وچ نہ عشق والا خمار ہووے سکدا کہ اکھ اودی وچ ہو نہیں سکدا کہ اکھ اودی وچ نہ عشق والا خمار ہووے اے مولا میری ہو دعائی اے مولا میری ہو دعائی اے مولا میری ہو دعائی ہے بندہ در اصل گناہی پراکا بندے لئی منگ دے معافی ہے بندہ در اصل گناہی پراکا بندے لئی منگ دے معافی رحیم آقا کریم آقا رحیم آقا کریم آقا رحیم آقا کریم آقا رحیم آقا کریم آقا تو کیوں نہ بندہ نثار ہووے رحیم
بندہ نثار ہووے اے مولا میری ہو دعائی اے مولا میری ہو دعائی میدان اندر کوئی گراوے مجال کے دیے ہاتھ ولاوے میدان اندر کوئی گراوے مجال کی دیے ہاتھ ولاوے جے کنڈ تے ہاتھ ہووے سایاں والا جے کنڈ تے ہاتھ ہووے سایاں والا جے کنڈ تے ہاتھ ہووے سایاں والا جے نینا والا سار ہووے جے کنڈ تے ہاتھ ہووے سایاں والا جے نینا والا سار ہووے اے مولا میری ہو دعائی اے مولا میری ہو دعائی میں جاندا ہاں نہیں میں قابل مگر ہے خواہش میری یہ طاہر میں جاندا ہاں نہیں میں قابل مگر ہے خواہش میری یہ طاہر جو ہے ناندی چاڑ والے جو ہیں ناندی چاڑ والے جو ہیں ناندی چاڑ والے او ناچ میرا شمار ہووے جو تے چاڑ والے جو ناندی چاڑ والے او ناچ میرا شمار ہووے اے مولا میری